صدق خلیل بھی ہے عشق، صبر حسین بھی ہے عشق، معرکۂ وجود میں بدر و حنین بھی ہے عشق۔ میرے دوستوں، بھائیوں، بزرگوں، پیر بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ یہ ماہ مبارک حرمت والا مہینہ ہے، محرم الحرام ہے۔ نہ صرف امت محمدی دے اندر اس دی توقیر، اس دی بزرگی مسلمہ ہے، بلکہ گزشتہ جڑیاں امتاں ہاں انہاں دے وچ بھی یہ مبارک مہینہ ہے سی، بزرگی والا مہینہ ہے سی۔ اس دا احترام ہمیشہ ملحوظ خاطر رکھیا جاندہ سی۔ ویسے بھی یہ ساڈے اسلامی سال دا پہلا مہینہ۔ میں تواڈے سامنے ایک آیت مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا، پچھلے جمعے تے بھی ایو آیت پڑھی سی، لیکن ترجمے دا ہی موقع نہ ملیا۔ میں آج پہلے یہ ترجمہ کر لینا۔ اللہ رب العزت نے فرمایا، میرے محبوب ایمان والیاں نو فرماؤ، اپنی امت نو نصیحت فرماؤ، اپنی امت نو دسو، ان صلاتی کہ اسی جڑیاں نمازاں پڑھنے ہیں، و نسکی جڑیاں قربانیاں دینے ہیں، و محیا ساڈا جیونا، و مماتی ساڈا مرنا، للہ رب العالمین اللہ واسطے وے، اور کسے شے واسطے نہیں۔ مقصد ہے ساڈا رب راضی ہو جاوے، ساڈی نماز دا مقصد بھی ہے رب راضی ہو جاوے، ساڈی قربانی دا مقصد بھی ہے رب راضی ہو جاوے، ساڈا زندہ رہنے دا مقصد بھی ہے رب راضی ہو جاوے۔ تو جس وقت دنیا تو چلیے اس وقت بھی ساڈا منہ خدا رسول دی طرف ہوئے، بس۔ عمر دی کوئی قید نہیں، تھوڑی ہے زیادہ ہے، بس اس دنیا دے وچ بندہ آیا ہے اپنے رب نو راضی کرن واسطے۔ رب راضی ہو گیا، مقصد حاصل ہو گیا۔ رب راضی ہو گیا، مقصد زیست، مقصد حیات پا لیا۔ اتھے جیڑا بھی آیا وے اپنے رب نو راضی کرن واسطے آیا۔ مسلمان دی جیڑی زندگی ہے اس دا نچوڑ بھی یہ ہوئے کہ کیویں میرا رب میتھے راضی ہو جائے۔ انبیاء دنیا اتے آئے، انہاں دا مقصد بھی یہ ہوئے کہ ساڈا رب جس سانو پیدا کیتا وہ ساڈے اتے راضی ہو جائے۔ اولیاء آئے، ائمہ اطہار آئے، فقہاء آئے، محدثین آئے، اولیاء کاملین آئے، جس بھی کلمہ پڑھیا، ایمان لے کے آیا، زبان نال اقرار کیتا اور دل دے نال اس دی تصدیق کیتی، مقصد ایو سامنے رکھیا کہ میرا رب میرے اتے راضی ہو جاوے۔ تو اے حاصل ہوئی گل، اے نتیجہ نکلیا کہ اس دنیا تے آمن دا مقصد بھی اللہ دی رضا ہے تے اس تو جاون دا مقصد بھی اللہ دی خوشنودی۔ خدا راضی ہو گیا، سب کچھ حاصل ہو گیا۔ انبیاء نے جو قربانیاں دیتیاں اپنے رب نو راضی کرن واسطے، ائمہ نے جو قربانیاں دیتیاں اپنے رب نو راضی کرن واسطے، اولیاء نے جو قربانیاں دیتیاں اپنے رب نو راضی کرن واسطے۔ مومن اتے جو آزمائشاں نازل ہوندیاں تے وہ ثابت قدم رہندا ہے، مقصد یہ ہوندا ہے کہ میرا رب میتھے راضی ہو جائے۔ کوئی بندہ ایو جہا نہیں دنیا تے آیا جے دے اتے آزمائش دا نزول نہ ہوئے ہوئے، بھاویں کوئی نبی ہے تے بھاویں کوئی ولی، بلکہ میرے پیر دستگیر کل جہانہ دا پیر غوث اعظم پاک
آپ فرماندے اللہ رب العزت نے زمین اتے دو راہ بنائیں، تریا راہ اس بنائے ہی کوئی نہیں۔ اس دا انحصار تیرے اتے ہے کہ تو کیڑے راہ اتے چلنا چاہنا۔ فرمایا ایک خدا دا راہ ہے، دوسرا دے دشمناں دا راہ ہے، تریا راہ ہے ہی کوئی نہیں۔ خدا دا راہ کیڑا؟ فرمایا او دے راہ اتے ابراہیم خلیل اللہ کھلوتا، تے او دے دشمناں دا راہ کیڑا جے دے اتے نمرود کھلوتا۔ ایک راہ وے جے دے اتے موسیٰ کلیم اللہ کھلوتا، دوجا راہ او وے جے دے اتے فرعون کھلوتا۔ ایک راہ او وے جے دے اتے محمد الرسول اللہ کھلوتے، دعا راہ او وے جے دے اتے مشرکین کھلوتے۔ میں ہور آسان کراں، ایک راہ او وے جے دے اتے حسین کھلوتا، دعا راہ او وے جے دے اتے یزید کھلوتا۔ بس خدا دا راہ ہووے جے دے اتے حسین کھلوتا، خدا دا راہ ہووے جے دے اتے محمد الرسول اللہ کھلوتے، خدا دا راہ ہووے جے دے اتے موسیٰ علیہ نبینا اور ابراہیم خلیل اللہ کھلوتے۔ او راہ جس تو اللہ رب العزت نے سانو بچن دی دعوت دیتی ہے، کوشش فرمائی ہے، ساڈے آگاہ کیتا ہے کہ اے راہ میرا نہیں، او میرے دشمناں دا راہ وے، او فرعون دا راہ وے، او نمرود دا راہ وے، او مشرکین مکہ دا راہ وے، او یزید دا راہ وے۔ بس تریا راہ ہے ہی کوئی نہ۔ ہن اتنا گلاں دی تے تانوں ونڈ ہو گئی بھئی راہ تا دو ہی ہے، تریا راہ تا ہے ہی کوئی۔ ہن رحمانی راہ دی بھی سانوں سمجھ آ گئی تے شیطانی راہ دی بھی سانوں سمجھ آ گئی۔ ہن ویکھنا اے وے کہ انہاں راہاں اتے ہے کہ تانوں پتہ وے نمرود بادشاہ ہا، تانوں پتہ وے فرعون بھی بادشاہ ہا، تے بادشاہ کول کے ہوندا؟ بادشاہ کول روپے ہوندے، روپے ہوندے، خزانہ ہوندا ہے، پیسے ہوندے، سونا ہوندا ہے، چاندی ہوندی ہے، سپاہ ہوندی ہے، جا ہوندا، لیکن اے رحمانی راہ نہیں۔ رحمانی راہ کے دا پیغمبراں دا، رحمانی راہ کے دا شہداء دا، رحمانی راہ کے دا اولیاء دا۔ انہاں کول کے وے محبت ہے، عشق ہے، شوق ہے، ذوق ہے، اطاعت ہے، فرما برداری ہے، تسلیم و رضا ہے، خوشنودی الہ ہے۔ بڑھی عمر دے وچ بچہ ہویا ہے کدائیں اللہ نو راضی کرن واسطے اس دا خلیل او دے گلے اتے چھری رکھدا پیا۔ دنیا اگ اسی دوزخ نو آنے ہیں تے دنیا دی جڑی اگ ہے ایک قسم دی دوزخ ہی ہے، لیکن اللہ دا جڑا محبوب ہے، اللہ دا جڑا خلیل ہے، او دی رضا حاصل کرن واسطے او دے وچ درخت پیا مریندا ہے، او دے وچ چھلانگ مریندا ہے۔ نارے نمرود نہیں ویکھی لیکن خدا دی رضا ویکھدے ہوئے اس دے وچ چھلانگ لگا دیتی۔ فرمایا میں خدا دا دروازہ نہیں چھوڑنا، باویں میں تسی آگے چ سٹو۔ موسیٰ علیہ السلام نو انہاں وطنوں بے وطن کیتا، تکلیفاں دیتیاں، لیکن صحبتاں اٹھائیاں، خدا دا راہ نہیں چھوڑے۔ میرے محبوب کریم رؤوف الرحیم ویکھو مشرکین نے کتنیاں تکلیفاں دیتی۔ طائف دا معاملہ جس وقت پیش آیا، انہاں اباش لڑکے حضور دے مگر لا چھڑے، انہاں نے اتنے پتھر مارے کہ جسم پاک لو لوہان ہو گیا، اتنا جسم مچو خون نکلیا کہ جڑے حضور دے نالین پاکان خون نال بھری گئے، لیکن نہیں، رحمانی راہ نہیں چھوڑیا، اپنے رب دی رضا نو پیش نظر رکھے۔ انبیاء تے تکلیفاں آئیاں لیکن انہاں دا منہ خدا دی طرف رہا۔ سانتا کنڈا چوب ونجے نا تے ساڈا سر
پیڑ چڑھ ویندی ہے، پریشان ہو جانے، دل آدھا کوئی سان متھے ہی نہ لاوے۔ تو ان پتہ اس مخلوق سب تو وڈا درجہ انبیاء دا، مخلوق دے وچ سب تو وڈا درجہ نبیاں دا، تے جڑے نبیاں تے امتحان آئیں تسی سوچ بھی نہیں سکتے۔ 55,000 نبی ایو جیا ہویا ہے جنہاں نو او کلمہ سکھاون آئے سن، انہاں لوگاں انہاں نو ناحق شہید کر چھڑے۔ ایک نبی شہید نہیں ہویا، دوئیں شہید نہیں ہوئے، ترائے شہید نہیں ہوئے، 8 شہید نہیں ہوئے، 100 شہید نہیں ہوئے، 500 ناحق شہید نہیں ہوئے، 1000 شہید نہیں ہوئے، 5000 شہید نہیں ہوئے، اوہ 10,000 شہید نہیں ہوئے، 55,000 نبی آیاں اللہ تعالیٰ نے انہوں طاقتاں دیتیاں ہاں، بغیر طاقت دے نہ آئے۔ اللہ انہوں کنجیاں دیتیاں ہاں جہان دے خزانیاں دیاں، اللہ انہوں مراتب دیتے ہیں، لیکن انہوں نے رضا الہی نو ترجیح دیتی کہ ساڈا رب انج راضی ہے کہ اس جیڑا نبی ہے دا سر اتار دیتا جاوے تے اسی پہلو راضی ہیں۔ 55,000 نبی نو لوگاں نے قتل کر دیتا، اونا لوگاں نے جنہ دی بھلائی واسطے آیاں، لیکن انہوں نے اللہ دی رضا نو ترجیح دیتا۔ بلکہ ایک نبی ایسے ہوں جنہ دا نام ہویا جرجیس علیہ السلام، کہ نام ہویا جرجیس علیہ السلام، انہوں 17 واری انہوں دی امت نے جنہوں اسلام دی دعوت دیمن واسطے آیاں شہید کیتا، لیکن اللہ تعالیٰ انہوں مڑ زندہ کر دے، انہوں دے جسم دے ٹکڑے ٹکڑے کر چھڑیں، اللہ تعالیٰ مڑ انہوں زندہ کر چھڑے، فرماوے ویکھو میرے رب نے مینوں زندہ کر دیتا، ہن تا ایمان لے کے آؤ۔ وہ کہ نہیں ایسا ایمان کوئی نہیں لے کے آؤ، مڑ انہوں دے جسم دے ٹکڑے کر چھڑیں، انہوں دے گے چپاویں تاکہ یہ جڑا ہے گوشت پک جاوے، لیکن جس وقت دیکھ دا تو منہ کھولن تے او زندہ ہو کے باہر نکل آویں، حالانکہ ٹکڑے ٹکڑے کر کے رکھی، حتیٰ کہ جس وقت 17 مرتبہ شہید ہوئے تے آکے او میرے رب، انہاں دے دلاں تے مہراں لگ گئی ہیں، انہاں نے 17 مرتبہ دیکھیا ہے میری موت نومی اور میری حیات نومی، لیکن ایمان لے کے نہیں، لہذا انہاں دے اتے عذاب نازل فرمایا، عذاب نازل ہو گیا۔ مکہ والیاں نے کتنے مظالم کیتے حضور دے اتے، ایک واری کفار مکہ اکٹھے ہو کے حضور دی خدمت چاہے، انہوں نے آکھا یا محمد صلی اللہ علیہ وسلم ساڈا دل نہیں آدھا تینوں تکلیف پہنچائیے، تو ساڈے وچوں شریف ہیں تے شریف پیو دا پتر ہیں، صادق ہیں تے امین ہیں، امانتہ رکھن والا میں، اساں تیرے منہ چوں جھوٹ دا کلمہ کدی نہیں سنیا، اسی تیرے نال محبت بھی کرنے ہیں، لیکن تو جس وقت ساڈے معبوداں نو برا بھلا آنا ہے، آکھنا ہے کہ انہوں اپنے ہتھاں نال بنائندے ہو، مڑ انہوں اپنا معبود سمجھ دے ہو، اے بے جان پتھر کیا کر سکتے ہیں، انہوں کوئی توفیق نہیں، سان تکلیف ہوندی ہے، اس واسطے اسی تینوں تکلیف پہنچانے ہیں، ایذا دینے، تو ساڈے نال سودا کر لے۔ فرمایا کہ سودا کرنا چاہتے ہو میرے نال؟ انہوں نے آکھیا کہ سودا یہ کرنے ہیں کہ 3 چیزاں تیرے سامنے رکھنے ہیں، اگر تین حکومت چاہی دیئے اسی سارے عرب والے تینوں بلا شرکت غیر اسی تینوں اپنا سربراہ بنانے ہیں، تو ساڈا بادشاہ بن جا، لیکن ساڈے بتاں نو برا بھلا نہ آکھ۔ اگر تینوں شادی دی تمنا ہے تو اے پورا عرب تیرے سامنے میں، جس زنانی تے تو ہاتھ رکھ سیں اسی وہ تینوں لے کے چلی ساں، لیکن شرط ہک ہوئی ہے کہ ساڈے جڑے معبود ہیں انہوں نے برا بھلا نہ آکھ۔ 3 گل، اگر تینوں مال اور دولت چاہیے ہے تو اسی سونے تے چاندی دے ڈھیر تیرے قدمیں چلا دینے، لیکن شرط ہی ہوئے کہ ساڈے معبوداں نو برا بھلا نہ آکھ، ساڈے خداواں نو برا بھلا نہ آکھ جنہاں دی اسی پرستش کرنے ہیں۔ حضور ہس پے، حضور فرمایا او مشرکین مکہ،
تسی میرے ایک ہاتھ دی ہتھیلی اتے سورج لیا کے رکھو اسمان تو تے دوئی ہتھیلی دے اتے چاند نو لیا کے رکھو تے آکھو میں اپنے رب دا نام نہ لواں، میں مڑ بھی اپنے رب دا نام لینا، میں انہاں دی پرواہ ہی کر۔ کفار دے منہ کھلے دے کھلے رہ گئے، چہریاں دے رنگ اڑ گئے تے کفر دی زبان چو سچا کلمہ نکلیا، انہوں نے یک زبان ہو کے آکھیا انا عشق محمدن ربہ صلی اللہ علیہ وسلم۔ اوے سنگیو محمد نو اے دے حال اتے چھوڑ دیو، کیوں جے اپنے رب دا عاشق ہو گیا۔ کافرن لیکن سچی گال پہ کریں دیں، انہوں نے پتہ ہے کہ نفس دیاں مرغوب ترین چیزاں ترائے وین، زن، زر تے زمین۔ سارے جڑے فتنے فساد ہوندے وہ انہاں تریاں دی وجہ تو ہوندے، جھگڑیاں دا موڑا ہی ترے بن دیں، زن، سمانی، زمین تے مال۔ فرمایا اے جڑا انہاں تریاں تو گزر گیا ہے نا، اینو نہ زن دیے نہ زر دیے نہ زمین دیے، اے ہون اپنے رب دا عاشق ہو گیا۔ اس گل نو کافر ہی جان دیاں کہ جس ویلے بندہ کسی شے تے عاشق ہو جاندا ہے نا، او دے سامنے اپنے محبوب تو علاوہ ہور کسی شے دی وقت ذرہ بھر نہیں رہا۔ اقبال نے اسے واسطے آکھیا کہ صدق خلیل بھی ہے عشق، صبر حسین بھی ہے عشق، مارکائے وجود میں بدر و حنین بھی ہے عشق۔ کربلا دا جڑا پس منظر ہے اگا پچھا عشق ہی ہے۔ اللہ انہوں نے بڑی عزت دیتی ہوئی ہے، اس وقت روئے زمین اتے حسین تو علاوہ کوئی شخص ایسا نہ جڑا رسول دا بچہ ہوئے، جڑا رسول دا فرزند ہوئے، جڑا سبت ہوئے۔ سبت آکھیا جاندہ ہے نواسے نو، بچے نو، اور قیامت تک اس تو بعد ہور کوئی ایسا فرد نہیں ہو سکتا جڑا آکھیا میں رسول دا جگر دا ٹکڑا ہاں، میں رسول دا بیٹا ہاں۔ اللہ تعالیٰ نے دینی طور تے انہوں بڑی فضیلت عطا فرمائی ہے۔ سارا عرب انہوں دے سامنے سر نگو ہوندا، جس وقت وہ تشریف لے کے آمنا ہزاراں لوگ بھی بیٹھے ہومنا تے انہوں دی تعظیم واسطے کھڑے ہو جاندے ہو۔ صرف خدا عزت نہ دیتی، دولت بھی انہوں دے قدمے چ رول دیتی ہے۔ پیسہ انہوں دے گھر دے سامنے رلدا ہا، دولت دنیا دی انہوں دے قدمہ دے وچ رل دی ہا۔ انہوں دی سخا، انہوں دی جود و عطا دا عرب دے وچ چرچا ہا۔ نہ دنیاوی کسے شے دی کمی ہا، نہ دین دی کسے شے دی کمی ہا۔ ہاں اپنے رب نو راضی کرن واسطے، اس دے دین دے احیاء واسطے گھر چھوڑیا، وطن چھوڑے، مر صرف اپنی جان لے کے حسین نہیں ٹریا، دیاں لے کے ٹریا، بیویاں لے کے ٹریا، شیر خار بچے لے کے ٹریا، عزیز و اقارب لے کے ٹریا، گھر چکائی شے نہیں چھوڑی۔ بندہ جنگ تے ٹردا وے نا تے خود جاندا ہے، شیر خار بچے نہیں لے کے جاندا، نال جماعت لے کے جاندا جواناں دی۔ کدی سنیا نے پر میری لڑائی ہوئی ہے دشمناں نال تے میں اپنی دھیاں نو آکھیا تسی بھی ٹرو، تے میرے جڑے چھوٹے چھوٹے بچے انہاں نوں میں آکھیا نا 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 دیاں بچے نہیں۔ حسین جنگ واسطے نہ ٹریا، حسین گھروں نکلیا ہا اپنے رب اتے قربان ہون واسطے۔ حسین گھروں ٹریا ہا اے جان اپنے رب دے نام اتے وارن واسطے، صرف اپنی جان وارن واسطے نہ ٹریا، اپنے بچے ٹرن آئی خدا تو وارن واسطے، اپنی دیاں لے کے ٹریا خدا دے نا تو وارن واسطے، اپنی نوہاں لے کے ٹریا خدا دے نا تو وارن واسطے، اپنی بہناں لے کے ٹریا اللہ دے نا تو وارن واسطے۔ تن من دھن ہر شے او دینا، جان دی ہوئی اسی کی تھی، حق تو یہ ہے کہ حق ادا نہ ہو۔ مسلمانی اسے شے دا نا ہے، خدا تو ہر شے قربان کرنی،
صرف جان نہیں قربان کرنی، مال بھی قربان کرنا ہے، عزت بھی قربان کرنی ہے، اولاد بھی قربان کرنی، خیش قبیلہ قربان کرنا ہے، وطن قربان کرنا ہے۔ جیڑی شے بھی اپنے کول ہے نا اس تو پچھا نہیں رکھنا۔ تے حسین بھی انجے کیتا، جیڑی شے گھر وچ ہا اُس دریغ نہیں کیتا۔ معصوم بچے ہان، بیویاں ہان، بہناں ہان، دھیاں ہان، ہر شے لے کے کربلا دے وچ آ گیا اس دے اتو قربان کرن واسطے۔ تے حسین کوئی بھلا ہویا نا، او تا پیدا ہویا ہا تے گھر دے وچ اللہ دی طرفوں اللہ دے نبی اتے وحیاں دا نزول شروع ہو گیا کہ اس میرے بچے اللہ دے نا تو قربان ہو گئے۔ معصوم ہا تے اس دا نانا کریم وہ دی گردن نو بوسے لے کے آکھدا ہا کہ ایتھوں میرے بچے دا سر کٹیا جانا۔ اجے پیدا ہویا ہا تے اسے وقت بشارتاں ملنیاں شروع ہو گئیاں ہاں، بلکہ کربلا دیاں مٹیاں تک انہاں دے گھر وچ آ گئیاں ہاں۔ تو میں ام سلمہ اے جبریل لے کے آیا ہے، اے شیشی اینو سنبھال کے رکھی۔ کون آدھا نبی دا مطلب ہوتا غیب دا علم رکھن والا، ہر لفظ دا کوئی نہ کوئی مطلب ہوتا۔ اسی طرح جیڑا نبی لفظ ہے نا عربی دا اے دا مطلب ہے غیب دیاں خبراں دیون والا، جنہ دیاں خبراں کسے نو کوئی نہیں نا، جیڑا اللہ دا پیغام رساں ہے، اللہ دا پیغام بر ہے، ان ساریاں خبراں میں فرمایا ام سلمہ اے سنبھال کے رکھ۔ اے پتہ ہا اس نو کہ ساریاں ازواج مطہرات پردہ فرما جانا ہے، دنیا تو گزر جانا ہے، ام سلمہ جیندیاں رہنا ہے اس وقت۔ فرمایا اے مٹی ہے، اینو سنبھال کے رکھیں۔ فرمایا جدوں اے خون ہو جاوے، اس دا رنگ بدل جاوے، اس وقت اے یقین کر لمی کہ میرے بیٹے نو لوگاں نے قتل کر دیتا ہے۔ انہاں ساریاں چیزاں دا انہاں نو علم ہے، انہاں تو کوئی منزل رکی ہوئی کوئی نہ، انہاں نو پتہ ہا میں قربانی دیونی ہے۔ اے گل نہیں ہے کہ حسین نو پتہ نہ، لیکن حسین دی قربانی یہ ہا، انہوں اے تا پتہ ہا کہ میں قربان ہونا او دے راہ چ۔ تے حسین آکھیا محبوب دے راہ چ ہر شے قربانی دیویندی ہے۔ اے صرف اپنا گلا لے کے نہ ویساں، اپنی دھیاں لے کے ویساں، اپنے پتر لے کے ویساں، اپنی بہناں لے کے ویساں، اپنے گھر دیاں خواتین لے کے ویساں، اپنے بچے لے کے ویساں، اپنا کنبہ لے کے ویساں۔ جان ہیک کے دیونی ہے تے سارا کچھ او دے نا تو قربان کرے۔ ہر شے او دے نا تو مڑواری ہے، کسے شے نو پیچھے رکھیا نہیں ہو سکتا۔ دیاں پتر ہر شے او دے نا تو قربان کر۔ اللہ دا فقیر فرمائندہ تو انہوں کیا پتا عشق کے نو آکھیا جاندہ تے محبت کے نو آکھیا جاندہ۔ حضرت سلطان باہو صاحب دا ایک شعر ہے، این عاشق سوئی حقیقی جہڑا قتل معشوق دے مننے ہو، عشق نہ چھوڑے مکھ نہ موڑے، توڑے سے تلواراں کھنے ہو، جت وال ویکھے راز ماہی دا لگے او سے بننے ہو، سچا راہ حسین علی دا، سچا راہ حسین علی دا، باہو سیر دے وے راز نہ بننے ہو، سچا راہ حسین علی دا، سیر دے وے راز نہ بننے ہو۔
اے اللہ دے پیاریاں دا راہ وے، اے اللہ دے عاشقاں دا راہ وے۔ او ہر شے قربان کر دے ہیں، او کسے شے نو پچھا نہیں چھڑیں دے۔ جے حسینی ہے تے مڑ خدا دا صدا آوے تے مڑ پچھا نہیں ہٹنا، مڑ ہر شے او دے نام دے اتو قربان کر دینا۔ اے اصل مشن حسینی دا احیاء ہے کہ کدی دین اتے وقت آوے تے مڑ پچھا ہٹ کے نہیں کھلونا، جان، مال، عزت، آبرو، ہر شے او دے نام دے اتو قربان کر دینا۔ ایک شاعر ہویا اس نے آکھیا بول ہوس پاؤں نہ رکھیو کہیں اس راہ کے بیچ، بول ہوس پاؤں نہ رکھیو کہیں اس راہ کے بیچ، کوچائے عشق ہے یہ راہ گزرے عام نہیں، کوچائے عشق ہے یہ راہ گزرے عام نہیں۔ اے کوئی سوکھا راہ نہیں ہے اللہ دے پیاریاں دا، اے تلی اتے سر رکھ کے ٹرن والیاں دا راہ ہے۔ ہاں اے تلی اتے سر رکھ کے ٹر دیں تے محبوب دی رضا نو مد نظر رکھے دیں، مقصد یہ ہوندا ہے ساڈا مالک ساڈے اتے راضی ہو جائے۔ حضرت خواجہ اجمیری رحمت اللہ علیہ نے حضرت سیدنا حسین کریم دی قربانی نو کیا خوبصورت خراج عقیدت پیش کیتا ہے، فرما دیں شاہ است حسین بادشاہ است حسین، فرمایا ساڈا شاہ بھی حسین ہے، ساڈا بادشاہ بھی حسین ہے۔ ربائی جیڑی ہوندی ہے نا چو مصرع جس نو آکھیا جاندہ، جس طرح کے سخن دے مختلف درجے ہیں، مختلف فنون ہیں، اے دے چوندہ بے ایک مصرع جیڑا ہوندہ ہے نا او دے نالو جیڑا دعا مصرع ہوندہ ہے او اس تو بالا ہوندہ ہے، تریہ مصرع ایو جو ہوندہ ہے او انہاں دوہاں تو ود ہوندہ ہے، تے جیڑا چوتھا مصرع ہوندہ ہے نا او دے اتے جیڑا شاعر ہے نا او قلم تروڑ دیندہ، بھئی جیڑا چوتھا مصرع ہوندہ ہے نا او دے وچ او گل کریندہ ہے کہ جس دے اگو گل کرن دی گنجائش نہیں رہے۔ ہن تسی اس ربائی نو بھی ویکھو کہ پہلے مصرع فرمان دن شاہ است حسین، ساڈا شاہ بھی حسین ہے، شاہ آکھیا جاندہ ہے مالک نو، آقا نو، تے بادشاہ بھی حسین ہے۔ اے کوئی ایڈی وڈی گل نہیں، ہر بندہ آکھ سکتا ہے فلانا میرا سردار بھی ہے تے میرا بادشاہ بھی، لیکن ہن جی دعا مصرع نے نا اے ہن اے دے اتے بھاری ہے، فرمائیں دن صرف شاہ تے بادشاہ دی گل نہیں، دین است حسین دین پناہ است حسین۔ حسین صرف ساڈا شاہ بادشاہ نہیں ہے، ساڈا دین بھی ہے تے دین دی پناہ گاہ بھی ہے۔ اے ہر کوئی نہیں آکھ سکتا کہ فلانا میرا دین بھی ہے تے دین دی پناہ گاہ بھی ہے۔ چوتھے مصرع فرما دیں سرداد نداد دست در دست یزید، ایک اس شان دا حامل اللہ دا عاشق ہویا کہ جس سر تا دیتا ہے لیکن فاسق دے ہاتھ نہیں سو دیتا، جانوار چھڑی سو لیکن ہاتھ دیونا سوکھا ہوندہ ہے کہ سر دیونا سوکھا ہوندہ، ہاتھ دیونا سوکھا ہوندہ، ہاتھ بندے دشمنوں میں دے لیں دے، سر وارنا بڑی اوکھی گل، لیکن وہیو جی عاشق ہویا کہ اس ہاتھ نہیں دیتا فاسق دے ہاتھ بے شک جان دے چھڑی او دے راہ دے بچ، سرداد نداد دست در دست یزید۔ ہن آخر تے آ کے جی میں شاعر قلم توڑ دا فرمایا حقا کے بنا لا الہ است حسین، فرمایا کہ اے جیڑا کلمہ پیا سمجھنا ہے نا
اگر یہ میرے کو بنا پوچھنا ہے، بنیاد پوچھنا ہے، یہ مفہوم پوچھنا ہے، تو حسین اپنی قربانی دے کے دس چھڑیا کہ کلمے دی بنیاد ایو ہے کہ کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین، میریاں نمازاں، میریاں قربانیاں، میرا جیونا، میرا مرنا للہ رب العالمین، صرف اس رب واسطے وے جیڑا رب ہے، جیڑا پروردگار ہے دواں جہاناں دا۔ میرے دنیا تے آمن دا مقصد بھی ہوئے کہ میں اپنے رب دا بندہ ماں بس، تے میرا رب میرے اتے راضی ہو جائے۔ حقا کے بنا لا الہ است حسین، کلمے دی بنیاد بھی ای ہوئے، کلمے دی حقیقت بھی ای ہوئے کہ خدا دی طرف صدا آوے تے مڑ کسے شے نو پچھاں بچا کے نہ رکھ، ہر شے او دے نامے لا دے، ہر شے او دے نا تو قربان کر دے، بھامیں او عزت ہوئے تے بھامیں آبرو ہوئے تے بھامیں او جان ہوئے تے بھامیں مال ہوئے۔ اسلام دا مفہوم بھی ایو آئے تھے جس تو میں آج آغاز کیتا نے، تے آج جڑی ساڈی فقیری درویشی ہے اس دی بنیاد بھی ایو آئے تھے۔ تصوف کوئی متوازی دین نہیں ہے، ہر شے دا ایک ظاہر ہوندا ہے، ایک اس دا باطن ہوندا، جس دا ظاہر اسلام ہے اس دا باطن تصوف ہے۔ جیڑی میں آیت پڑھی ہے اس دا جیڑا ظاہری مطلب ہے اس دا نا اسلام ہے، اور اس دا جیڑا باطنی مطلب ہے اس دا نا درویشی۔ اے کوئی وکھرے وکھرے راہ نہیں، مسلمانی فقیری کوئی وکھری گال نہیں ہے، اے ہکو شے ہے، لیکن فرق صرف اتنا میں ایک ظاہر ہے ایک باطن ہے۔ ظاہر سارے نو نظر آندا ہے، باطن ہر کئی نو نظر نہیں آندا، اس واسطے پیر دے بوئے تے جاونا پوندا، اندر دیاں رمزاں او جاندا۔ ظاہر اچ خدا فرمایا ان صلاتی، آنکھ میریاں نمازاں۔ نماز کیسی شے نو آکھیا جاندا پتہ نہیں نا، نماز عبادت ہوندی ہے، انجے گل ہے کہ نماز کا شے اور ہوندی عبادت نہیں ہوندی، عبادت ہوندی ہے نا۔ ہن ظاہری مطلب ہے کہ آنکھ میری جڑی نماز ہے اللہ واسطے وے، تے اس دا باطنی مطلب ہے کہ آنکھ ہر قسم دی عبادت، بھاویں او قولی ہے، بھاویں فعلی ہے تے بھاویں حالی ہے۔ و نسکی، نسکی دا مراد ہے میری قربانی۔ ہن ظاہری مطلب تو اے ہو گیا سال بعد جیڑی اسی قربانی دینے ہیں، کسے لیلا چا قربان کیتا، کسے کوئی پھنڈے چا قربان کیتی، کسے وڈے پا مویشی دے وچ حصہ رکھ لیا، ظاہری مطلب تا ہی ہوئے، لیکن باطنی میں راج صرف لیلے تھے جانور قربان نہیں کرنے، او دے راہ چ جان بھی قربان کرنی ہے، او دے راہ چ مال بھی قربان کرنا ہے، او دے راہ وچ عزت بھی قربان کرنی ہے، او دے راہ چ آبرو بھی قربان کرنی ہے، او دے راہ دے وچ دنیا بھی قربان کرنی ہے، او دے راہ چ جان بھی قربان کرنی ہے، ہر شے او دے راہ چ قربان کرنی۔ وَمَحْيَايَا، زندہ رہو تے او دے دین دا دائی بن کے رہو، زندہ رہو تے جیڑا تینوں ویکھے انہوں او یاد آ جا۔ اولیاء دی جیڑی پہچان بے ایک دن صحابہ نے عرض کیا یا رسول اللہ تہاڈی امت وچ بہت اولیاء حسین، تے اولیاء دی پہچان کیا ہے؟ حضور اے نہیں فرمایا ساری رات مسیتاں چ نفل پڑھسن، اے نہیں فرمایا سارا دن روزہ رکھسن، فرمایا اولیاء او نے جنہاں نو ویکھسو تے خدا یاد آوے، ویکھسو بندے لیکن یاد پروردگار آ جاسی، کیوں؟ او حسن بندے لیکن انہوں تے رنگ پروردگار دو سی۔ ہاں فرمایا او جیندے حسین تے جیڑا انہاں دے کول جاسی او دے دربار وچ جاسی، جیڑا انہاں دے نال لگ جاسی اوہی تا خدا اللہ بن ویسی۔ ومماتی، تے مرو تے اس دی یادگار بن جاؤ، مرو تے او دا نشان بن جاؤ۔ اے نہیں درویش مردہ ہے تے کوئی مٹی نال نہیں ہو جاندہ مٹی، بلکہ او مردہ ہے تے او دا نشان بن جاندہ۔
جتھے او دی قبر بن دیئے اتھے بھی جیڑا ہوندا ہے او دے محبوب دا نام لیندا درباراں تے جانے ہیں کوئی گانے پڑھ دے ویندے کلمہ پڑھ دے جاندے درباراں تے جاندے آتے انہاں دی قبراں تے جا کے کیا کریں دیو ذکر کریں دیو انہاں دی قبراں تے جا کے کیا کریں دیو قرآن پڑھ دیو انہاں دی قبراں تے جا کے کیا کریں دیو اللہ رب العزت نو یاد کریں دیو مٹے کچھ ایسے کہ مٹ مٹ کے بے نشان ہوئے مٹے کچھ ایسے کہ مٹ مٹ کے بے نشان ہوئے مگر یہ مٹنا ہمارا نشان یار رہا مگر یہ مٹنا ہمارا نشان یار رہا مٹے تو صحیح پر انج مٹے انج نہ اپنے آپ نو مٹایا اللہ دی راہ دے وچ اس دے حصول واسطے انہوں پاون واسطے کہ مڑ او انج مٹے کہ او دا نشان بن گیا ہن جیڑا انہاں دے اس بظاہری جسد خاکی جیڑی جگہ تے موجود ہوندا اتھے بھی جاندا تو اللہ اللہ کریندا وَمَحْيَايَا وَمُمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ ایو درویشی ہے ایو فقیری ہے ایو خدا دا دسے ہویا طریقہ وے ایو مشن حسینی ہے ایو مشن حسینی ہے اور ایو مشن اولیاء دا وہ ایک سنگی ہا نا ان کسے آکھیا ہور خیال دا بندہ ہا اس آکھیا انبیاء دے وارث کون ان زمین اتے اس آکھیا اہل بیت اس آکھیا بالکل منیا میں بھی منن والا تے تین پتہ وے اہل بیت دے وارث کون ہیں اس آکھیا کوئی وارث نہیں اس آکھیا ایو گل ہے ایتھوں تے تھڑک گیا جے نبی دا وارث ہے تے انبیاء دا وارث اہل بیت دا وارث کوئی نہیں فرمایا اولیاء جڑے ہن او اہل بیت دے وارث ہیں جویں انبیاء دے وارث اہل بیت ہیں اسی طرح قیامت تک جڑے اولیاء اللہ وین انہاں دے جتنے سلسلے چلن اے حضرت علی کرم اللہ وجہ الکریم دی بارگاہ دی خیرات ہے ساڈا ہن اپنا سلسلہ طریقت وچ ویکھو کتنے آئمہ دے واسطے ہیں وسیلے ہیں حضرت شیخ سری سختی انہاں دی جڑی بیعت سیدنا امام علی رضا دے نال انہاں دی جڑی بیعت اپنے والد ماجد حضرت سیدنا امام موسیٰ الکاظم دے نال انہاں دی جڑی بیعت اپنے والد ماجد حضرت سیدنا جعفر الصادق دے نال انہاں دی جڑی بیعت اپنے والد ماجد حضرت سیدنا امام محمد الباقر دے نال انہاں دی جڑی بیعت ہے انہاں دی اپنے والد ماجد سیدنا امام علی زین العابدین دے نال زین العابدین دی بیعت کس دے نال ہے وہ پتر ہے لخت جگر ہے سید الشہداء سیدنا حسین شہید کربلا دا اگے تسلسل تو سارے جان دے یعنی جتنے بھی سلاسل اولیاء دے چلے آئے سید جیڑا دست بدست سلسلہ جا رہا اے مولا مشکل کشا تے پہنچ رہا اولیاء اللہ جڑے من اے اہل بیت دے وارث ہیں انہاں دے علوم دے امین ہیں انہاں دے فیض دے امین ہیں تے جڑا اے راہ ہے اے حسینی راہ ہے لہذا اے محرم الحرام دا مہینہ میں اس دی 10ویں نو ایک عظیم قربانی ہوئی انہوں نے ساڈے واسطے ایک راستہ متعین کیتا سن ایک سبق دیتا کہ خدا دے رستے دے وچ اگر جان وارنی پوے مال وارنا پوے عزت و آبرو وارنی پوے کسے شے تو دریغ نہ پہ کریا اگر میرے منن والے ہو میرے خادم ہو میرے نال سلسلہ انتصاب رکھ دے ہو تے میرے اس راہ نو نہ چھڑیا پھر ایک آخری سٹیج آیا جس وقت آپ نو شہید کرن لگے اس وقت آپ نے کیا فرمایا فرمایا شمر ٹھہر جا میں نے اپنے رب دے حضور سر سجدے وچ رکھن
میں نماز ادا کرن آخر دے وقت بندے دی ساری زندگی دا جڑا نچوڑ ہوندا وہ سامنے آ جاندا۔ حسین دی بھی ساری زندگی دا نچوڑ سامنے آ گیا۔ حسین نے ایسی بندگی کیتی ہے اور اپنے پچھلیاں نوں بھی یہ درس دیتا ہے کہ میرا آخری وقت بھی آیا تے میں اپنے رب دے اگوں سر نوں جھکایا، تے تسی گھر بہ کے سر نوں جھکائندے نہیں۔ گھراں چ بہ کے سر نوں جھکاونا سوکھا وے تے تلواراں دے سامنے سر نوں جھکاونا اوکھا وے۔ جے حسین نوں منن والے ہو تے پھر نماز نہ چھوڑو، ہمیشہ اپنے رب دے اگے سجدہ کرو۔ بلکہ جیڑا ساڈا امام ہے اس نے تو ایہو جہا سجدہ کیتا ہے کہ جہدی مثال ہی نہیں ملدی جہان ہے، بلکہ سارے جہان واسطے او دے سجدے دی اس دی ابدیت دی ایک مثال قائم ہو گئی ہے۔ ہر بندہ نماز پڑھدا وے نا تے او سجدے تو مڑ سر اٹھا لیندا۔ میں گھر نماز پڑھی، تساں پڑھی، کسے مسجد وچ پڑھی، کسے درگاہ وچ پڑھی، کسے گھر وچ پڑھی، کسے بازار وچ پڑھی، لیکن سر چا لیا سجدے تو۔ حسین ایہو جی نماز پڑھیے، انہوں سجدہ کردیاں زمین والیاں ویکھیا، آسمان والیاں ویکھیا، خدا دے دربار وچ سجدہ کردیاں یزیدیاں نے ویکھیا، اپنیاں ڈٹھا بیگانیاں ویکھیا، لیکن سجدیوں سر چیندا کہیں نہیں ڈٹھا۔ یوں راہ وفا میں ابن حیدر اٹھے، مقتل میں قیامت سی اٹھا کر اٹھے، کہتے ہیں سرفروشی اس کو، سجدے میں گئے امام تو بے سر اٹھے۔ سجدے چ گیا لیکن سجدے کریندیاں سارے ڈٹھا، بیلی دے دربار تو سر چیندیاں کہنا۔ اس ماہ محرم دیاں دو پیغام ہیں۔ ایک اے پیغام ہے کہ اللہ دے رستے وچ اگر خدا جان منگے، مال منگے، عزت منگے، آبرو منگے، کسے شے نوں دریغ نہیں کرنی، قربان کر دے۔ دعا پیغام اے وے جتنے تک اس بوتے چ ساہ ہے بیلی دے دربار وچ سر نوں جھکاندے رہنا۔ موت دا وقت قریب آ گیا، دشمن سر تے تلوار لے کے ہی کھلوتا ہے، لیکن نہیں، سر یار دے اتو قربان کرنا، سر او دے دربار دے وچ رکھنا میں۔ اللہ رب العزت مینوں توفیق دے وے، اللہ تعالیٰ تانوں توفیق دے وے۔ جڑے میرے سنگی آئے ہو، میرے ساتھی آئے ہو، اے محرم الحرام اج اپنے دل وچ عہد کر لو کہ اساں نماز نہیں چھوڑ دی۔ حسین نو راضی کرن دا اس تو ود ہور ذریعہ ہے ہی کوئی۔ ہاں ساڈے نال کچھ بشری تقاضے وین، اسی کسے لے سفر وچ ہونے ہیں، کسے لے اسی تھکے ہوئے ہونے ہیں، ساڈی اکھ لگ ویندی ہے، نماز قضا ہو ویندی ہے، لیکن مڑ اے کرنا میں کہ جس وقت اٹھیا اس وقت قضائی دے دے۔ تے اس مسئلے دا تو تہاں ساریاں نوں پتہ وے کہ قضائی صرف فرضاں دی ہوندی ہے، نفلاں دی نہیں ہوندی، سنتاں دی نہیں ہوندی۔ بس جس وقت اٹھیا اس وقت قضائی دے رہے ہیں، کیونکہ حسین پاک دا مشن اے وے، حسینی راہ جیڑا وے وہی ہوئے۔ کسے شے نوں جیڑی راہ اللہ دے راہ دے وے جیڑی شے حجاب بنے اس نوں پراں چھڑ دینا۔ تو جتنے تک زندہ ہیں اس بود دے اندر ساہ ہے، اس جسم دے اندر جان ہے، اللہ دے احکامات دی نافرمانی نہیں کرنی۔ اس دن روزہ رکھنا 10 محرم الحرام دا، اگلیاں امتاں بھی اس دن روزہ رکھ دیاں سن۔ حضور علیہ السلام نے فرمایا کہ حضور جڑے ہیں یہودی آدن دین نواں لے کے آ گئے، لیکن روزہ تو ساڈی نقل وچ رکھ دیا۔ فرمایا اگر میں زندہ ہویا تو میں 2 روزے رکھاں گا، لیکن حضور وصال فرما گئے، اگلے سال حضور وصال۔ بعض ساڈے جنہوں کوشش کر دیں 2 روزے رکھ دیں، 10ویں دا تو ضرور روزہ رکھو، جڑے صاحب استطاعت ہیں، صاحب توفیق ہیں، بیمار نہیں ہیں، انہاں دنوں دے وچ 10ویں محرم الحرام دے قرآن پڑھو، صدقہ کرو، خیرات کرو، نوافل ادا کرو۔ انجے وقت برباد کرن نالوں بہتر ہے اس دن نہا دھو کے گھر بہ جاؤ، وضو کرو، تلاوت کرو قرآن پاک دی، جتنے نوافل ادا کر سکتے ہو نوافل ادا کرو۔ اللہ تعالیٰ نے تانوں توفیق عطا فرمائیے تے صدقہ و خیرات پڑھو، کوئی شے کما جو شے تواڈے کول ہے۔ ختم واسطے اے نہیں کہ زردے بلاؤ تے بریانیاں بناؤ، جتنی خدا توفیق دیتی۔ ساڈیاں پیراں سان فرمایا 7 دانے چھولیاں دے بھی ہو جاویں تو تے ختم پڑھ چھڑیا کر،
سانو ختم دی اتھو تک آزادی ہے. مقصد ہے ایصال ثواب، اے نہیں کہ رج کے کھاونا. مقصد ہے ایصال ثواب. ہاں جی بہ کے قرآن خوانی ہو گئی، دعا ہو گئی، صدقہ و خیرات ہو گیا، جتنی خدا توفیق دیتی ہوئی. ایک بندہ کھاوے تے ہو رہے دوجے میں تقسیم کرے تو دا درجہ بڑھ جاندہ ہے. اے وے کہ خدا جتنی کسے نو توفیق دیتی ہے، جتنی کوئی پہنچ رکھ دے، اتنا کچھ اللہ دے رستے وچ قربان کرو، اتنا کچھ اللہ دے رستے دے وچ خرچ کرو. اللہ میں توفیق دے، اللہ تو ان توفیق دے.